راشدم وقائدم وناصرم ودلیلم وائل حتات اس کے نحو ارزقاتون وتمتعہو فیہا طویلا یا رب محمد وآل محمد وعجل فرج رب صلی اللہ محمد وآل محمد عظمت خاندان سیدہ طاہرہ بآواز بلند صلوات تلاوت فرمائیں۔ امام دا ذکر و عبادت ہے جس سے منگی دعا اللہ رد نہیں کرتا۔ مشکل ترین دعا میرے مولا دے ذکر وچ منگی جائے وہ دعا قبول ہوندی ہے۔ ڈھیر سارے عزادار ہو ایک صلوات مریضاں دی شفا یابی واسطے اجازت ہے میں نوکری دا آغاز کروں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات للہ رب العالمین والسلام علی اشرف الانبیاء والمرسلین چاند پہلی رات محرم دا مرحبا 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 چاند پہلی رات محرم دا جڑایا اسمان تے چڑھیا اور لے لوگوں چاند کو دیکھ کے چاند زہرا دے چاہنا للہ مرحبا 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 بسم اللہ چاند کو دیکھ تسی ہائے نہیں کر سکے تو سم وسدیاں گھرائیں ڈٹھے علی دیاں دھیاں جنگلائیں ڈٹھے جتنے عزادار رومن آئے ہو بزرگا دیاں لے آخری چاندہ جڑا بہن بھیرا کٹھیا دیتا ہے ایدے بعد جتنے چاندہ ان بھیرا نیزے تے ویکھے بہن رسیاں پاکے ویکھے مرحبا اتنی ہائے کرو بینال المومن قبر اس گواہ بڑھ جاوے بسم اللہ بسم اللہ ستر مکمل کر رہا چاند محرم دا چڑھ پیا اسی کالے لباس پالے اسی دھیاں بہنہ نو نار رلایا اسی علی دیاں دھیاں نو رومن آیا سوال کرو حسین دادا کرے دی وجہ کیا ہے میں ستر مکمل کر دا پیا چاند کنڈے ایک کے چاند زہرا دے چاہنا للہ حسین آسمان دو ڈٹھے سیدہ بے تو چاند آسمانی تا میں چاند زہرا دا وا جوڑ
سیدہ دے تو تارے نال آباد راسے میرا اجڑ ویسی گھر سیدہ دے زینب دی چادر عباس دے با مرحبا مرحبا سر کے ماتم کرنا لے گارا مرحبا سر دا پرسا کرنا کرا سیدہ دے تو چن آسمانی تا میں چن زہرا دا واجوڑ عجیبا جڑیا اور مٹی تے بے کے روینا لیا حسین دن ارمان سے گل ہے تو تارے انال آباد راسے میرا اجڑ ویسی گھر ہے ٹھہرو بھائی ایک وین میں اور کر رہا اور بڑی سونی تسی ہائے کیتی ہے جی میں سوچ رہا ہے یکم محرم دا دن گزر گیا نقصان شیعہ دا نہیں ہویا نقصان رسول اللہ دے ویڑے دا ہویا میں ایسے لوگوں بھی جاندہ جڑے شیعہ دی ضد چنا سارا سال خوشی نہیں کر دے چان محرم داوے او سن تکلیف دے سن او اپنیاں خوشیاں کر سن میں ممبر تے کھلو کے حسین دا ذاکر ہاتھ بن کے پیادا آدھا پیائے چان خوشیاں دا نہیں چڑھیا اے مومن مرد تے مائیاں او اس چان دے ویچ چان دہرا دے پترا دی اللہ شاہ کرو کرو ہائے بلند کرو بھئی نال اللہ مومن کا برچ گواہ بڑھ جاؤ جی چاچا نوکر سائی نوکرہ کریے وین آدھا پیائے چان خوشیاں دا او نہیں چڑھیا اے مومن مرد تے مایا او اس چان دے ویچ چان زہرا دے پتران دی اللہ شاہ ماتمی نال میری گل لے سوال کرو ہویا کیا اس چان وچ زینب حوصلہ ہاتھ نہ پلاؤ حوصلہ میرا بھیرا اجی آج یکم محرم ہے اجی 2 مہینے زہرا دے پتر تے دھین روڑے سوال کرو ہویا کیا ہے اس چان وچ زینب آئیو اجڑ گئی اور نالے ہاتھ وچ رسی آپا سن سو اور جیڑی گھر دے وچ اور نائی ٹور سنگ دی بسم اللہ بسم اللہ میں کوئی تھک نہ پیا تو سمات میں ہو ہاتھ نہ بنو میں ازاداران دا نوکر آئے سے چان وچ زینب آئیو اجڑ گئی اور نالے ہاتھ وچ رسی آپا اور جیڑی گھر دے وچ اور نائی ٹور سنگ دیوا
सही हौसला हौसला दे वाताक आजादारों दिया भेड़ा नू नार रलाया शिया पागल नहीं रोंदे इस वजह तो आए इस जान विच शिमा तमाचे मारे ते शबीर दी कम सिंधी इस जान विच बतूल किते आया ज़लज़ला कबार नबी रुवे दिया गल इस जान विच उम्मत ने सांग मारी विच करबाल शकाल नबी और इस जान विच पुत्र दी कबर बना के मेरे अल्लाह जितनी आँखां जितने आंसू आज यकम मुहर्रम इस वेड़े दे दुख च वसे इंशाअल्लाह दुनिया दे किसे गम में चला अच्छा अच्छा फेरा दा दिन वादा आखे सचान विच शिमा ओ तमाचे मारे ते शबीर दी कमे सिंधी ओ इस जान विच मैं बतूल कीते आया ज़लज़ला कबार चलो बुजुर्गा रोके जड़े भेड़ा दे फिराओ मैं तुहाडे वास्ते वहन करन लगा आज़ादारा हुसैन ते आलिया जंगला च डिठा मेरे ते सवाल करो अकबर दी भैन किवें डिठा डिठा चान अकबर दी हायो शादी दा हायो वतन उते सुगर सारदा मातम बीबी आदी है तेरा वादा नेड़े अली दी राजी होने हाथ ना बनो मैं तुहाडा नौकर हां हाथ ना बनो मैं नौकर हां हाथ ना बनो मैं तुहाडा नौकर हां सवाल करो अकबर ते जंगला डिठे होया क्या है डिठा जान अकबर दी आयो शादी दा आयो वतन उते सुराए बीबी आदी है तेरा वादा नेड़े आ गया है आखे रो रो के दुखिया रो के आदिया एक बारी का हसरत आई मैं गाना बनना अली दी राजी होने अली अकबर दा बाबा तुहाडा पुरसा कबूल फरमावे जितनी अखां जितने आंसू गरीबां दे गम विच वसेन इलाही ये अक्शाला दुनिया दे किसे गम विच ना वसे इन्हां रोंदियां अखी दा सदका जितने मोमिनीन व मोमिनात जिक्र हुसैन विच अपने दिल च नेक शरई हजात मकासिद लेके आयन मेरा अल्लाह हर दी नेक हाजात अपनी अजीम बारगाह विच कबूल फरमा बानिया ने अशरे मुहर्रमुल हराम पीर जैगम शाह जी नू नाल पुत्रां दे मेरा अल्लाह आबादो शाद रख इन रोंदियां अखीं दा सदका सारे आमीन आख्या है मेरे अल्लाह अज तो अयाम आज़ाद आगाज़ मुल्क च नहीं बल्कि दुनिया जिथे जिथे हुसैन दी सफ़े आज़ाद विच रही है अज़ादारा मातमियां दी मुहाफ़ज़त फरमा इंतजामिया दे जितने लोग ड्यूटी कर रहे हैं पुलिस के जवान पाक आर्मी के जवान मेरा अल्लाह जिक्र दा सदका जी सही हाँ सही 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 मैं बिस्मिल्लाह करा जितने अज़ादार इमाम दे जिक्र चाहे वो माहौल कुछ होर बन गया मेरा दिल कुछ हो रहा है जी अच्छा फिर आदा दिन वाता आख जितनी बारी आखो मैं पढ़दा पिया आदे नेड़ी कल्ली रह गई आई उंदा बात मैं सुना अज़ादारा अकबर दा जगला डिठा सवाल करो बहन किवें डिठा डिठा चान अकबर दी आयो शादी दा
مصائب ہی پڑھ دینا چونکہ ماحول ایسا بن گیا میں فضائل نہیں پڑھتا بس 5 یا 7 منٹ میں تواڈے تو لے رہے پھر میں اس سے وینڈ پہ آ جا سا نوکرا یکم محرم بسم اللہ بسم اللہ بسم اللہ روون دی آواز بلند ہوئے یقیناً پردے چنا علی دی زخمی دھی مکان جھلڑ ہوں دیا میں چونکہ میرا دل کچھ ہو رہا میں نے حکم بھیراوا کیتا ہی بھئی پہلا مصائب پڑھو پھر فضائل مگر ہن فضائل میں نہیں پڑھدا دارین عباس میں مصائب دے کے حصہ پڑھ دینا اور یقیناً سارے روون ہی آئے ہو آؤ آخر تک تواڈی ہائے نکلے بزرگا دیاں بندیاں بڑے ہی مارے آئے حسین دی مانو بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ وہ ہائے کرنا لے اللہ بڑے ہی مارے آؤ جڑے بیٹھے ہو میرے سامنے کھلوتے ہو اے میرے اس پاس سے جتنے عزادار ہو میری ماما بھیڑا اے گل چوکھی سمجھن میں رخ نہیں موڑیا میں غربت اس ویڑے دی پڑھ رہا مجلس میری لائیو جا رہی ہے میں امام حسین دا ایک چھوٹا جا مدا خان میرے تے سوال کرو بھئی حسین دا ذاکر تو آنکھیں بندیاں بڑا ماریا کوئی دلیل ہے کتنا ماریا گیا ہے قرآن لیا میں سر تے رکھ دینا ایڈی زخمی آئی 95 یا 75 دن پیو تو بعد زندہ رہیے ایک ہاتھ زینب دی ماں دا پاس سے بنی تسبیح پڑھئے تب ایک ہاتھ نہ اور اس بی بی نو ہر کوئی رننا او کیڈی مظلوم آئی جدے دروازے تے آگ لائی گئی بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ میں تھوڑا وقت لے رہے ہیں تو اور میں پھر اسے وینڈ پہ آ جا سا اور اس بی بی نو جڑا کدی نہیں رننا ہر جنگ دا فاتح علی بھی رننا میرے تے سوال کر کے میں رننا کیڑے ویلے رننا علی بزرگا دیا اس ویلے رننا ہی جدہ زہرا دے کفن دا آخری بن بنے اور پھر ایسا رننا عباس دا بابا بھئی مدینہ ہل گیا مدینہ ہلیا تے سیدہ دا میت تڑپ گیا اس میت چو وین آیا یا علی کیوں رننے ہو فرمایا زہرا میں نے کوئی ویلا یاد آ گیا علی کیڑا ویلا فرمایا جدو میری بارات تو اڈے گھر آئی آئی نا تے تو اڈا بابا ہاتھ ناپ کے میں نے علیحدہ لے گیا علی آدھے احترام رسالت تو میرا سر جھکیا میرے ہاتھ جڑ گئے تو نبی فرمایا علی سر چاہ تو میں نے ویک شیعہ بندے دی میں نے ہائے چاہی دی علی آدھن میں اکھاں کھولیاں تے رسول دی داڑی ہنیوہ نال پس گئی ہے علی آدھن میں پوچھے روندے کیوں ہو تو میرے سینے تے ہاتھ رکھ کے آدھن علی بھلی نہیں پتر میرا کوئی نہیں ایک کو میری دھی ہے تو میری دھی دا خیال رکھے چونکہ آج آغاز ہے ایام آزادہ اور مصائب میں پہلے بی بی پاک دا پڑھنا ہے تو میں حکم دی تعمیل کر رہا ہے تو بی بی فرمایا یا علی روندے کیوں ہو جدہ بھی شریف دھیاں نٹورن وہ وسیعتاں کر دیں وہ پارتاں دے دیں علی فرمیدن گل لگ گئے رسول میرا ہاتھ نپ کیا کیا علی یاد رکھی میں زہراتن امانت دے رہے ہیں اور شریعت چھے بھئی امانت جویں دتی جائے انجھے واپس کری دی تو زہرا دن پھر علی ایڈا رنیوں بھئی مدینہ ہل گیا اللہ توڑی ہائے قبول فرماوے علی آدن میں رننا اس تو معاشر آلے دیاڑے میں رسول نو جواب کے دے سا میں ناکسن علی جدہ میں زہرا دیتی آئی زہرا دا زخمی پاسا بسم اللہ اتنی ہائے بلند کرو بھئی نالا لگا بڑھ جاوے عزادارو بسم اللہ کھلیاں بائیں کر کے رونا لے عزادارو اور اس میری سینڈ دی جدوں آخری رات آئی ہے نا 3 جمادی اسانی دی رات میری سینڈ کچھ وسیعتہ کی تھیں علی مولا وہ یقیناً عزادار دے جگر چوہائے نکل سے چونکہ رخ مصائب دا ہو گیا تو میں مصائب بھی پڑھ رہے اور یہ دن بھی روون دن علی نو بی بی پہ یادی ہے یا علی میری موت دی طلاع نہ دے وی تو سیہائے نہیں کی فرمایا یا علی میرا جنازہ ادھرات نو چاوی ہون پتہ لگ سی بھائی کتنے ہائے کرن آئے ہو فرمایا میری زینب وڈی پردہ دار ہے
علی جدن گھر آو نا میری کڑ دا اولا لے جاندی ہے، میرے ٹرن دے بعد جدن گھر آو دروازے تے قرآن دیا ایک یا دو آیتاں تلاوت کرے آئے، میری ماما بھیڑا دے آواز بلند ہو گئے، یقیناً پردے چلی دی ولیہ دی۔ ایک وصیت میری سین ایسی کی تھی، جنہ دے گھر چھوٹی اولاد ہے تسی ہائے کرو، میں وین دے بالکل قریب آ گیا، میری سین پہ یاد ہے یا علی کوشش کری میری اولاد نو نا میری قبر تے ضرور لے آؤ۔ اور پھر میری سین گل کیتی، علی رو پے، بی بی آدھیے ہور کوئی آوے نہ آوے میرے حسین نو میری قبر تے ضرور لے گا۔ فرمایا کیوں؟ بی بی آدھی نو میری قبر تے بہاوی ہے، میرا او پتر ہے جن دی لاش ترے دہاڑے دھوپتے رلنی ہے۔ علی مولا دی اکھی وسیاں گزر گئی ترے جمادی ثانی دی رات، چڑھ پیا ترے جمادی ثانی دا دن، میری سین حسن حسین نو سڑیا، چھوٹے چھوٹے امامے پتران دے سران تے رکھے، او میرے ماتمی بھیراواں تے پتران نو میری سین فرمایا جاؤ نانے محمد دی قبر تے دعا کرو، نانا ساڑی اممہ بیمار ہے اسی دعا منگنا ہے۔ پترہ تو فارغ ہو کے دی زینب نو سڑیا علیدہ حجرے چلے گئے، این صندوق دا دروازہ کھولیا جڑا میں نے ویکھ رہا ہے نکل جاسی، ایتھے زخمی ہاتھ بدھا کیا دیئے زینب جی اممہ اے بھیرا حسن دے 2 کفن سنبھال، جنہائی نے کی تھی میں نے ڈسو میت نو کتنے کفن پوین دے ہو؟ ایک کفن پوین دے ہو، ماں دیا قدمہ تے جھاڑ کے آدھی اممہ میت نو تا ہکو کفن کافی ہوندہ ہے، دھی دا متھا چم کے آدھیں اس ویلے یاد ہے اسی جدہ بھیرا دے جنازے تو تیر چھک سے، پھر تین ماں دی وصیت یاد آسی، سن دے آؤ تے وین کر دے آؤ، ساؤنڈ والے بھائی پچھلے مائک بند کر دے ہو، اے آواز ذرا زیادہ کرو میں وین کرا۔ پھر فرمایا حسین راتاں نو اٹھ کے پانی مگ دے، آلیہ حسین دے پانی منگن اچھ دیر ہوئے تیرے دین اچھ دیر نہ ہو، وصیتہ کر دے رہے، حجرے چو باہر آئے، سین فضہ نو سڑیا، اے میری ماما بھیڑا اس ویلے رات دے اس پیر گھروں کوئی نہیں نکل دا، اگر ایتھے بیٹھیاں تو فقط علی دیاں دھیاں نو رووین آئیاں ہیں، بڑی مجبوری ہوئے نا تے پردیدار اوتھے بندہ لے کے جاندہ ہے جتھے نب دینا ہوئے، ادھی رات ہو گئی ہے، او ماما بھیڑا مٹی تے بے کے علی دیاں دھیاں نو رو رہی ہیں نزدارو، روندیاں تا سارا سال ہیں، مگر چند محرم دا چڑھ جاوے کس شے دی پرواہ نہیں کر دیاں، ایس ویڑے نو رووین آ جائیں۔ میں دعا کر رہا میرے اللہ انہاں دے استا پردے محفوظ رکھ، اور علی دیاں دھیاں نو انجے صدا روندیاں ران، فضہ نو سڑیا، میں گال تو آٹے حصے دی کرن لگا جنہاں دے گھر چھوٹی اولاد ہے، فضہ جی فرمایا پتر میرے ٹر گئے نانے محمد دی قبر تے، جدن واپس آویں نا میں اس دنیا تے نہیں ہونا، فضہ دیئے بی بی حکم کرو، میری سیڑا دیئے پہلے میرے پترہ نو کھانا کھواویں، پھر پانی پیواویں، تو پھر میری موت دا ڈسی، حلیہ مدینہ جدو سینہ کیا فضہ کوشش کری، ہر کوئی میرے زخمی میت آوے، میرا حسین میرے زخمی میت آوے، فرمایا میں حجرہ عبادت جا رہی ہاں، جب تک میری تسبیح دی آواز آندی رہے، جدو تسبیح دی آواز نہ آوے سمجھی محمد دی تھی اس دنیا تو ٹر گئی۔ اور عزاداروں جدا حسن حسین آئے نا نانے دی قبر تے، اوکھا حصہ میں ہون پڑھن لگا، اوکھا حصہ میں ہون پڑھن لگا، میں ویکھو جی حسن بے گئے سراندی والے پاسے، شبیر نانے دے پیرا والے پاسے، پہلی گل حسن کی تھی نانا میں تیرا حسن امیر ہاں، جواب نہیں آیا، نانا ساڑی اممہ بیمار ہے، ایک باری دہراؤ نانا ساڑی اممہ، پھر جواب نہیں آیا، نانا سی دعا منگن آیا، جدہ تریجی بار جواب نہیں آیا نا تے حسین اگے بات کیا دے پچھے ہو تو امیر ہیں تین منگن دوال نہیں آدھا، سر تو امامہ لہا کے تے نانے دے پیرا لے پاسے بے کیا دے اگے ڈسن آلا امیر آئی ہون کربلا دا غریب ہے، اور نانا میں ڈس دینا اممہ بیمار نہیں اممہ زخمی ہے، کرو
اتنی بلند ہائے کرو بھائی نال والا مومن قبر اس گواہ بن جاوے. قبر ہلی، قبر پھٹی، اور زینب دے نانے آکھیا حسن حسین گھر ٹر جاؤ، تواڈی ماں مر گئی ہے. میرے اللہ یکم محرم دا دن گزریا، رات 2 محرم دی. میں دعا کر رہا انشاءاللہ کسے چھوٹے بچے دی ماں نہ مرے. اوکھا وقت ہوندا ہے، تیرے فیصلے اپنے. اگر تقدیر دا پر لگ جاوے تو انشاءاللہ اس بچے نو کوئی سنبھالن والا ہوئے. ماں تو بعد پہلی رات بڑی اوکھی ہے. جدو نانے آکھے نا حسن حسین گھر میں وینڈ کر لگا سی تہاڈی ماں مر گئی. اٹھے علی دے پتر، پیراں چ نالین نہیں، سر تے امامے نہیں، چوٹیاں ہوا چھڑدیاں، دروازے تے ہاتھ رکھے بلا تشبیہ سین فضا اتھے کھلوتے سیدہ دی وصیت دے مطابق بس ہن وینڈ سی. ہن اتنی ہائے کرے آئے بھئی نال والا مومن قبر اس گواہ بڑھ جاوے. اتھو فضا متھے تے ہاتھ رکھیا، بسم اللہ آ گئے ہو، آؤ کھانا دیواں. تسی میری گل نہیں سمجھے. جدو فضا کہ نا کھانا دیوا، حسن چوپے تے حسین آدھے فضا کھانیاں بغیر نبدی ہے، ماواں بغیر نہیں نبدی. وہ امیر ہے میں سنجھان میں کربلا دا غریبا. گلاں فضا نال کر رہے ہیں، ماں دے حجرے دے سامنے آ گئے. حسن مولا اندر داخل ہوئے. شبیر ارادہ کیتا میں ماں نو ملنا. ایتھو فضا ہاتھ پکڑیا اور فرمایا حسین رک جاؤ. میں ویکھ رہا جوان، اے جوانہ دے میں اتھرو ڈھان دے ویکھ رہا، اور یقیناً بڑا سونا تسی گریہ کر رہے ہو. اس جملے دا مل پاؤ تو میں بین کراں. فضا ہاتھ رکھیا، حسین نو روک لیا، فرمایا حسین رک جاؤ. شبیر آدن کیوں؟ فضا دیئے تواڈی ماں منع کر گئی ہے. بین سن سو زمین تے بے کے پیادے ساریاں منع کر گئی ہے یا کلے حسین نو منع کر گئی ہے؟ شیعہ بندے دی میں نہائے اور ماتم چاہی دے آدھی ہے سچ پوچھ دے ہو تو توڑا نہ لے کے آدھی ہے حسین نہ آوے زمین تے جھڑ کے آسمان دوے کیا دے ہو میرے اللہ شاءاللہ کوئی ایڈا غریب نہ ہوئے. مرحبا میرا باہر و مولا نازادارہ دی مکان قبول فرمائے. مرحبا ہائے کرنا لے ازادارہ. فرمایا میری سکی ماں من منع کر گئی ہے، حسین میرے میت تے نہ آوے. شبیر جھڑیا پھر اٹھیا نہیں. کفن ملدا رہا، حسین روندا رہا. جدو جنازہ تیار ہویا وصیت محمد دی دھی دیا یا علی میرا جنازہ آدھ رات نو چاویں. علی سجے کھبے ڈٹھا. اے آواز تھوڑا زیادہ کرو جی بہن کریے. علی سجے کھبے ڈٹھا. بہن فضا میرا حسین کتھے؟ فرمایا او دیوار نل ٹیک لا کے رو. علی اوتھے آئے جتے شبیر مٹیاں تے بیٹھے. حسین زانوہ تے سر رکھ کے رو رہے. علی آدن حسین جی بابا. سیدہ دے اٹھ ماں نو مل لے. آدن نہیں بابا. حسین آدن ناراض ہے. فرمایا نہیں بابا او فضا تو پوچھو نا میری ماں منع کر گئی ہے آدھی ہے ہر کوئی آوے میرا حسین نہ آوے. علی آدن حسین چھوٹیاں پترہ نال ماواں دے پیار چوکھے. وہ شبیر تین پیار دی وجہ تو منع کر گئی ہے. حسین میں حکم دینا لفظ حکم آیا. تلیاں ٹیک کے زینب دا بھیرا اٹھیا. پہلا وینے جس سے بی بی دی مہرے بابا او بابا بابا توڑا حکم ہے. بابا میں اٹھ دا مگر بابا میں بھی حسین او اے فخر مریم جڑا ہائے شامل نہیں ہویا ہائے شامل ہوئے میں وین کرا. میں فخر عیسیٰ. او بابا آج اونج بلاوے جو مریم اپنے پتر عیسیٰ نے بلایا. علی اٹھے. میں پھر ہاتھ بن رہے ہیں جی ایک باری ہائے کرے آئے پہلے وین تے بی بی دی مہرے. علی سیدہ دے میت دے کول آئے. علی کفن دا بن ہٹایا تے علی آدن زہرا میں نہیں پیادا او تیرا بادشاہ پتر پیادہ ہے. او بی بی آجون بولا جے میں مریم اپنے پتر عیسیٰ نے بلایا. ازادار علی آدن جے میری گل نہیں مکی. زہرا دے کفن دے بند کھل گئے. جیڑا ہاتھ 95 دن پاسے تو نہیں اٹھیا. دوئے ہاتھ ودھا
آج کوئی نہ روکے. آج میں زہرا پڑھ رہا ہائے اتنی بلند کری میں نال گواہ بن جاوے. بی بی آدھی آ میرا کہن کو جنا کھڑا لا بچڑا علی آدن میں پیا ویدا اس ماں بلایا شبیر بھج پیا. ماں دے گل چ بائی پا کے پہلا وین کر کے آدھے ہائے او میری زخمی اماں. علی آدن ماں تے پتر پہ روندے آئے. علی آدھے میں ڈٹھا ہے تھوڑی دیر دے بعد زہرا کدی سجیوں گل چوم کدی کھبیوں گل چوم دیے. علی آدن میں جان پیا میں کان لایا ہے تے ماں ہالے والے پیا دی آئی تیں کسنا شمار دے خنجر دے نا سر دا ماتم وچ کاربل دے. بہالو منزل لگے. حوصلہ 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 حوصلہ. آنکھوں تمہیں وین دا اضافہ کر دینا. آنکھوں تمہیں نہ سترت چھوڑ دینا. ممبر علی آدن میں وحدہ پیا شبیر ماں نو ملیا. علی آدن زہرا کدی سجیوں گال چم دیے. رو رو کیا دیے حسین چمن دے کربلا میں کوئی نہیں. علی آدن ماں تے پتر پہ مل دیا ہے. علی آدن تھوڑی دیر بعد جبریل آیا ہے سر تو ملکوتی تاج لہایا ہے. آدھے یا علی اللہ پیا دئی حسین ماں دے میت تو ہٹا لے. ایک لازہ مل لے میرا عرش فرش سے ڈھے پوسی. علی اگے ود کے آدن بس کرو میرا کربلا دا تسا بچڑا حسین بھائی نہیں کڑیاں. علی آدن بس کرو میرا کہنو کو جنا کھنا لا بچڑا. علی بھائی کے کھیاں علی آدن حسین بس کر آدھے کیوں بابا سید آدھے ویکھ میری زینب دے وال زینب دا نام آیا ہے. اماں دے گل چو بائی کڑ کے آدھے اماں راضی کرو کرو ہائے بلند کرو. میں نوکرہ ہاتھ نہ بنو میں توڑا نوکرہ. علی ہٹا لیا. چلو آ یکم محرم ہے ایک باری جھولی چاہو تے دعا کریے. جھولی عزدار سارے چبے آئے. میرے اللہ میں دعا کر رہا شالا کسے دے مان نہ مکین. میں آدھا مولا میں تیری ماں دا ہاں گھر تیرا اپنا ہاں. ایک پاس بابی علی نہ پیا ہاں. مولا تین پیار نال ہٹایا ہاں. مولا روندے سے گلیاں کربلا دا محرم تیری دید ہاتھ چھوٹے آئے. اوش مرد خنجر چپا کے آدیا نہ مارے نو ماں تک بردی سر دا ماتم کھا گئی ہے نہ دے. بس کریے بس کریے. حوصلہ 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 میرا بھیرا حوصلہ جے لمبی منزلے. عزاداروں علی حسین ماں دے میت تو ہٹایا. آدھ رات ڈھلی ہوئی آئی. چاہو ہلکے دے ماتمی ہاتھ ایک باری زیارت کراؤ. ہاتھ اٹھن ساری سینے دے ماتم کرے آئے. علی آدن بہن فضا میں چاہاں بطول دا جنازہ فضا دیے مولا چالو. سیدہ دے فضا سارے آئین زینب کیوں نہیں ہے. آدھیے مولا میں حجرے چ گئیاں تیری دی آدھیے پیو نو آگ ہاتھ جاوے مینو شرم آ گئے. میں آدھا بی بی پیو دے سامنے نہ آئی. اس ویلے کیویں نبیا او جڑا لوگ شراب پی کے آدھے آئے دسو کہڑی ہے. یا حسین یا حسین یا حسین ہو سکتا ہے میں نگے پڑھن دی لوڑ نہ پوے. عزاداروں سیدہ دا جنازہ بیڑے چا علی دوئے بائی سر تے رکھیا ہیں. سیدہ دے مدینے آلیا او جس زہرا دی وجہ تو او تون نیندر نہیں آنی زہرا مار گئی ہے. بین بلند ہووین بین بلند ہووین بین بلند ہووین. میں تا آکھے آئی میں ممبر چھوڑ دینا. تو سر روکے آئے تو میں ایک بین دا اضافہ کر دا. اٹھیا سیدہ دا جنازہ علی جنت البقیع لے آئے. 40 قبر
میں